شم لگ گیا ہوئی سونیا تیری جگہ میں رو لینا حضرت عمر فاروق نے جب ہمارے آؤ عرض کی تھی سونیا اٹھ تیرا عمر آئی کملی والا منو دس میں رو لینا نبی کریم سجدے کے روندے جا رہے شاور مدینے والے بھی رو رہے کسے آکھیا جلدی جو تو انہوں بلا کے لے آؤ جنہوں بیس کے نبی نو چین آ جاندہ کوئی نبی دی بیٹی زارہ پاک نو بلا کے لے آؤ حضرت سلمان فارسی مدینہ شریف آئے آؤ کے عرض کی تھی سیدہ ذرا جلدی آیا دیں نبی کریم خارج پہ روندے ہیں سیدہ با پردہ عورتان دے جھرمٹ چے آئیاں آؤ کے گارے چے بابا نو جپا مارے آؤ فرماتیاں بابا اٹھو ذرا آئی بیٹی دی آواز سن کے اٹھ کے میرے نبی سینے لالے آئے عرض کر دیا بابا میرے باج ایک گھڑی نہیں سو گزار دے تین دن کی میں گزار لینے اللہ نے رجا فرما کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر اللہ نے رجا فرما جتنی امتہ دنیا دے آئیاں اللہ نے فرما تجھے سارے جو چنگے ہو خیر امم عرض کی دیا لگنا گارا اللہ نے فرما پھر بھی چنگے لگ دے ہو عرض کی دیا نصیحتارا اللہ نے فرمایا پھر بھی چنگے لگ دے ہو عرض کی دیا لوگ کیڑا گناہ ہے کیڑا پچھلی امتہ نے کیتا اسی نہیں کر دے وہ کیڑی نے کیے جڑی اسی کرنے پچھلی امتہ ہونے نہ کی دی ساری امتہ رل کے جتنے گناہ کیتے وہ سارے گناہ اسی کلے کری جا رہے ہیں اللہ نے فرمایا گناہ گارو پھر بھی چنگے لگ دے ہو سیاہ گارو پھر بھی چنگے لگ دے ہو عرض کی تھی اللہ بجا کیے اللہ نے فرمایا کنتم خیر امت اخرجت للناس فرمایا چنگے لگ دے ہو کیونکہ عشق دا قانون ہے یار دا یار بھی یار ہوتا ہے اللہ نے فرمایا چنگے لگ دے ہو یار دے ہو چنگے لگ دے ہوئے جو یار دے ہوئے جو میرے یار دیتے یار دا یار بھی یار ہوتا ہے یار دا یار بھی یار ہوندے اللہ نے فرمایا ہوئے جو میرے یار دے پھر چنگے لگ دے ہو نا کنتم خیر امت اخرجت للناس فرمایا ساری امتہ جو تسی چنگی امت ہو کیوں فرمایا ہوئے جو یار دے لے چلا پیر باہو دے دربار دے بے مرشدہ چپ روے تو مرشد والا بولے سبحان اللہ گرامی قدر حضرات عارفان دے سلطان نے انہاں لوگاں دے نصیبات تے ناز کیتا جنہاں نے ایڈا سونا ماہی مل گیا ایڈا سونا نبی ملیا آپ ارجاد فرما دینے پہ بسم اللہ اسم اللہ دا اے بھی کہنا سرور عالم چھوٹ سی عالم سارا ہو حد بے حد درود نبی تے جیدہ عید سارا ہوں میں قربان جنہ ملیا نبی میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا بھائی ظاہر صاحب بھائی شاہد صاحب بھائی امتیاز صاحب بھائی وقار صاحب اے تسی پڑھے لکھے اباب تشریف فرماؤ اے جڑا بندہ مافر چے ساوریا تو آخر تے آوے ان بیٹھن دی جگہ کتھے مل دی آخر تے اصول ہے کہ جڑا آخر تے آوے انہوں جگہ بھی آخر تے مل دی پھر اس کملی والے تے امتی ہون تو ناز نہ کریے
آئے اسی ساریاں امتاں تو بعد چاہاں تے جنت چ سارے تو پہلے جانا ہے آئے بعد چاہاں تے جنت چ پہلے جانا پتہ سانو کیوں بعد چ بھیجیا سانو کیوں بعد چ بھیجیا یہ بھی کرم ہے بنی اسرائیل نے گناہ کیتے اللہ نے قرآن چ سانو دسے انہاں دی شکلاں بگاڑیاں سانو دسیا عیسائیاں نے گناہ کیتے اللہ نے قرآن چ سانو دس دیتا کہ تہاڑے تو پہلی امتاں فلاں گناہ کر دیا رہیا کہ میں انہاں تے فلاں عذاب نازل کیتے ہود علیہ السلام دی قوم نے گناہ کیتا قوم لوط نے گناہ کیتا اللہ نے قرآن دے ذریعے تے وحی دے ذریعے آخری امتن سارے دے گناہ دسے جدو آئی نا ساڑی واری تے سانو آخر تے بھیج کے فرمایا نہ کو تواڈے بعد آوے گا نہ تواڈے گناہ دساں تو انہوں آخر تے بھیجا گا نہ کوئی تہاڈے بعد آوے نہ کوئی تہانوں میں نے مارے نہ تہاڈے گناہاں دی کسی نو خبر ہوئے سانو آخر تے رکھیا تاکہ کسی نو ساڈے گناہاں دی خبر نہ ہو جائے تے جے میرے سارے عنوان تے موضوع نو ایک جملے چ سننا چاہندے ہو تے انج کریو اج دو محفل تو فارغ ہوگو نا تے مانا والے اڈے تے چلے جایو اوتھے فروٹ دیاں دکاناں نے تے دو چار گھڑیاں کھلو کے ویکھیا جے بھلا کوئی گاہک انج دا بھی آوندا ہے جڑا دکاندار نو کہے پیسے پورے لے لو تے تہاڈی دکان تے جڑا گلیا گلیا تے سڑیا سڑیا فروٹ ہے نا او مینوں دے دیو کوئی آوے گا نہیں نا اسی تے 10 درجن کیلے لے لئیے تے دکاندار وچ ایک گلیا کیلا پا دے نا اسی او کیلا دکاندار نو واپس کر کے کہنے پیسے پورے دیتے نے سودا گھرا لینا ہے او یار تو تے میں 10 درجن کیلے چ ایک گلیا کیلا قبول نہ کریے پھر او دی رحمت تو صدقے نہ جاواں جنے تیرے میرے ورگے سارے گلے سڑے چوری پا لے کہ آکھے گندے مندے منو دے دے میں کرم دی نگاہ کر کے انہاں نوں اجدا بنا دیواں گا کہ نبی بھی انہاں چ شامل ہوندیاں دعاواں ہی کریا کرنگے میں انہاں نوں اجدا بنا دیواں گا اجدا بنا دیواں گا نال شفاعت سرور عالم چھٹ سی عالم سارا ہو میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا یار اسی سارے کٹھے ہو کے نا تے علاقے دے تھانے دار کل ٹر جائیے نا تے آکھی اسی سارے مانا والے دے معزز لوگ آیا تے ساڑھے آکھے ایک قاتل چھوڑ دیو چھوڑے گا اسی آکھے ساڑھے آکھے ایک ڈکیت چھوڑ دیو چھوڑے گا نہیں نا اسی تے سارے کٹھے ہو کے تھانے دار تو ایک بندہ نہیں چھوڑا سکتے پھر او دے کرم تے رحمت تو صدقے نہ جائیے جنہیں رب تو سارے ہی چھوڑا لینے جنہیں رب تو سارے ہی چھوڑا لینے نے نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا ہو میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا آؤ میں تو انہوں تو ہاڑی شان سناواں اللہ نے آدم علیہ السلام نو بنا کے نا تے سارے فرشتیاں نو فرمایا اس جدول آدم سجدہ کرو آدم نو سارے سجدہ کیتا تے ایک اکڑ کے کھلو گیا اللہ فرمایا سجدہ نہیں کردا کہنے لگا میں نہیں کرنا فرمایا کیوں کہنے لگا لم اکل لی اسجد لی بشر میں انہوں سجدہ نہیں کرنا اے بشر اے بشر لم اکل لی اسجد لی بشر میں انہوں سجدہ نہیں کرنا اے بشر تے لانتی نے اگلا جملہ اور غلط بول دیتا کہنے لگا انا خیر من میں ایدے نالو چنگا انا میں آجڑی میں نا اس سب تو پہلے شیطان نے بولی سی اے میں انسان نو شیطان بنا دیں دی کہنے لگا انا خیر من میں ایدے نالو چنگا جدو اے انسان تے تصور آجے نا میں چنگا سمجھو او دے زوال دا ویلا شروع ہو گیا جدو او دے ذہن چ آجے میں ہی چنگا میں چنگا میاں صاحب فرماتے نے اچھا جن نے نام رکھایا چلے دے وچ سڑیا نیما ہو کے لنگ محمد لنگ جامے گا اڑیا اچھا نہیں میں نہیں کرنی میں نہیں کرنی انا خیر من کہنے لگا میں ایدے نالو چنگا میں چنگا میں نہیں بشر نو سجدہ کرنا اللہ دی قدرت نو جلال آیا اللہ نے کی فرمایا پڑھا قرآن تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ چکنا ہی نہیں مت کدھر کوئی شہید ہی نہ ہو جائے مسجد دا نام بھی اللہ والی اللہ ان تے سوریاں مسیطیں اللہ والی ان المساجد للہ
اللہ فرماندا ساری مسجدیں ہی اللہ والیاں پر آپ ایک ویدہ تے نا ہی اللہ والی ہے انہی سبحان اللہ بولو کہ مسجد دیاں دیواراں چو پورا سال سبحان اللہ دی آواز آوے جیڑا نمازی آوے انہوں سبحان اللہ سنی جاوے انہوں پتہ لگے تھے نبی دا میلاد ہویا سنی سبحان اللہ کہہ کے گئے سارے اللہ نے رجا فرما قال فبعزتک لأغوینہم اجمعین اللہ نے فرمایا نکل جا مردودہ میری بارگاہ فرمایا فاخرج منہا فإنک رجیم وَإِنَّ عَلَيْكَ اللَّعْنَةَ إِلَىٰ يَوْمِ الدِّينِ اللہ نے فرمایا لان دیا میری بارگاہ جو نکل جا مردود ہو گیا شیطان نکل جا رہا نالے مڑ مڑ کے بڑے غصے دے نالے آدم والوے کھی جاندہ ہے اللہ نے فرمایا لان دیا میرے آدم والے جو کیوں ویکھنا ہے کہن لگا یا اللہ اس آدم دی وجہ میری ہزاروں سال دی عبادت ضائع ہو گئی کہن لگا میں آدم دی اولاد کلم بدلا لواں گا اللہ نے فرمایا کیویں بدلا لواں گا کہن لگا قال بعزتک لأغوینہم اجمعین کہن لگا یا اللہ تیری عزت دی قسم ہے میں تیرے بندے نو اغوا کر کے لے جاواں گا 80-90 سال دی زندگی تو دیویں گا ساری زندگی تیرے بندے نو تیری بارگاہ جھک نہیں دیواں گا اللہ نے فرمایا پھر کی کرے گا کہنے لگا جب قیامت دن آوے گا اس آدم دی نسل نو تو دوزخ وچ سٹے گا اس دن میرا بدلہ پورا ہو جائے گا اللہ فرمایا اللہ دیا ٹھہر جا فرمایا جے تو میری عزت دی قسم چکی ہے اللہ نے فرمایا مینوں بھی اپنی عزت دی قسم ہے کہنے لگا یا اللہ تو کیوں قسم چکنا ہے فرمایا 80-90 سال دی زندگی میں دیواں گا ساری زندگی میرا بندہ تیرے آنکھیں لگے گا فرمایا جدوں آخری ویلا آ گیا او دی آنکھ وچ ایک اتھرو آ گیا میں معاف کر دے فرمایا لے پھر تیرا جے میرا مقابلہ ساری زندگی میرے بندے نہ تو اغوا لأغوینہم اجمعین اغوا تو کر کے لے جائے گا میرے کل دور تو لے کے جاویں گا پر او بھی آخری ویلے یہ رو پیا نا میں ساری ہو دی زندگی دے کالے گناہوں تے رحمت دی چٹی چادر پا کے ماں بھی معاف کر دے مانگا اللہ فرمایا لے پھر منوں بھی اپنی عزت دی قسم ہے منوں بھی اپنی عزت دی قسم ہے اے یار دے پیچھے ساڑے ناز نہیں دیکھے جا رہے او یار ایڈی وڈی برات ہوندی ہے تے وچ لاڑا ایک ہوندا اس ایک لاڑے پیچھے ساری برات دے نخرے ویکھے جاندے نے ایک لاڑے پیچھے ساری برات دے نخرے ویکھے جاندے نے انجنا کواں کہ شب اسرا دا دولا تے میرا نبی ہے او کائنات دا لاڑا تے میرا نبی ہے تے ایک لاڑے پیچھے رب پوری کائنات دے ناز دے نخرے ویکھی جا رہا ہے ساری کائنات دے ناز ایک لاڑے پیچھے رب ویکھ دے ایک محبوب پیچھے ساری کائنات دے ناز ویکھ رہا نخرے اٹھا رہا رب میری گرامی قدر حضرات آؤ ذرا میں تہانوں تہاڈی شان سناواں مٹھی جی حدیث پاک دا مفہوم میرے نبی نے فرمایا مبارک ہوئے انہوں جن نے محمد نو ویکھ کے کلمہ پڑھے او کڈے خوش بختو جڑے میرے نبی نو میرے ماہی نو سامنے بیٹھ کے ویکھے میرے نبی نے فرمایا مبارک ہوئے انہوں جن نے محمد نو ویکھ کے کلمہ پڑھے تے حضور نے فرمایا 10 مبارکہ انہوں جن نے منو بنا ویکھیں کلمہ پڑھے آئے 1500 سال پہلے اجے میں شروع ہویا اچھا بولو سارے اچھا بولو سارے بولو سارے بولو آمین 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 بھائی عبدالرحمن بڑا سیانا بھائی اس واسطے کہ انہاں میں نے موضوع یہ دے دیتا ہے کہ میں جدو بیان کرنا تے میرا رج نہیں ہوندا میں جدو بیان کرنا تے میرا رج نہیں ہوندا میں جدو بیان کرنا تے میرا رج نہیں ہوندا میں جدو بیان کرنا تے میرا رج نہیں ہوندا میں جدو بیان کرنا تے میرا رج نہیں ہوندا میں جدو بیان کرنا تے میرا رج نہیں ہوندا میں جدو بیان کرنا تے میرا رج نہیں ہوندا میں جدو بیان کرنا تے میرا رج نہیں ہوندا میں جدو بیان کرنا تے میرا رج نہیں ہوندا میں جدو بیان کرنا تے میرا رج نہیں ہوندا میں جدو بیان کرنا تے میرا رج نہیں ہوندا میں جدو بیان کرنا تے میرا رج نہیں ہوندا میں جدو بیان کرنا تے میرا رج نہیں ہوندا میں جدو بیان کرنا تے میرا رج نہیں ہوندا میں جدو بیان کرنا تے میرا رج نہیں ہوندا میں جدو بیان کرنا تے میرا رج نہیں ہوندا میں جدو بیان کرنا تے میرا رج نہیں ہوندا میں جدو بیان کرنا تے میرا رج نہیں ہوندا میں جدو بیان کرنا تے میرا رج نہیں ہوندا میں جدو بی
تو میں تقریباً 2.5-3 گھنٹے چ موضوع بیان کیتا وہ کاڑے دے اندر نبی پاک دی امت دی شان تے حضور دا امت نہ پیا 2.5-3 گھنٹے لگ گئے پر اے سیانا تے میں بھی سیانا الحمدللہ اب میں بھی گھنٹے چی سارا سنا کے چلا جانا ہے جلدی جلدی اللہ تعالیٰ لمبی زندگی سے توافیت والی دے بھائی شاہد صاحب نو بھائی زاہد صاحب نو سادی النور سویر سالے دی انتظامیہ دیکھو کڈے خوش بخت نے دولت رب نے بڑے انہوں دیتی ہے پر اپنی راہ چ خرچ کرن دی توفیق رب کسے کسے نو دیندا ہے میرے بابا جی حضور تاجدار چورا شریف میں نے ایک دن ایک جملہ فرمایا بھائی امتیاز آئے بابا جی تاجدار چورا شریف میں نے ایک دن فرمان لگے پتر یاد رکھی چوگا ملدا رہے نا تے چڑیاں اوندیاں رہندیاں چوگا ملدا رہے تے چڑیاں اوندیاں رہندیاں نے فرمایا کہ کدے چوگا نہ روکیا جائے کہ لنگر چلدا رہے تے پھر چڑیاں اوندیاں رہندیاں تے دعا کرو اللہ کرے لنگر چلدا رہے سرکار دا ہمیشہ گرامی قدر حضرات سید عالم صلی اللہ علیہ وسلم نے اپنی امت نال ایسا پیار ہے امام ابن کثیر نے لکھیا کہ ایک دن اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام نے تورات دی تلاوت کر رہے تورات دی تلاوت کر دیا آپ نے ایک صفحے تے پڑھیا کہ ایک امت دی شان لکھی حضرت موسیٰ علیہ السلام دی امت دا قانون ایسی کہ آپ دا امتی رات میں چھپ کے کمرے چ گناہ کر دینا صبح دے دروازے تے قدرت والو لکھیا ہوندہ کہ انہیں رات میں چھپ کے فلاں گناہ کیتا یا اندے متھے تے پیشانی تے لکھیا ہوندہ انہیں رات چھپ کے گناہ کیتا سارے زمانے نو دی گناہ دی حالت دا پتہ چل جاندے پر تو رات اس امت دی شان اے لکھیے کہ انہوں نے گناہ ظاہر کرنے نے تے رب نے پردے ہی پائی جانے انہی سبحان اللہ تے بولو گھر آواز جاوے تے گھروں سدھی مدینے آواز جاوے یار او امت کرے چھپ کے گناہ تے رب کرے ظاہر اے امت کرے ظاہر گناہ تے اللہ پردے ہی پائی جاوے نوجوانو اللہ دے نبی حضرت موسیٰ نو بڑی گل پسند آئی عرض کی دی اللہ اے امت مینوں دے نے فرمایا کیویں دے دیواں اے تے محمد غلام اچھا اللہ دے نبی نے اس طرح کر کے ولک الٹیا اگے ایک اور امت دی شان لکھی انہاں حضرت موسیٰ کلیم علیہ السلام دی امت دا قانون ایسی کہ جیڑا کمائی کرے اپنی کمائی جو چوتھا حصہ زکاة دے وے یعنی 100 روپیہ کماوے تے 25 روپے زکاة ادا کرے 25 روپے کہ اس امت دا قانون کی لکھے ہے کہ جیڑا کمائی کرے جے صاحب نصاب ہوئے اس سال دے بعد 40واں حصہ یعنی 100 چو 2.5 روپے او بھی سال بعد یہ بھی نہیں دیں دے اتھے چوتھا حصہ تھے 40 کو حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری کل مرید آیا تھے انہیں آکھیا حضور 100 چو کنے روپے زکاة ہو دی ہے آپ نے فرمایا پتر شریعت دا مسئلہ دساں کہ عشق دا دساں انہیں عرض کی تھی حضور دو میں دس دیو فرمایا شریعت کہندی ہے ربا 100 چو 2.5 تیرے تے عشق ہوندہ صدیق اکبر ورگا وہ کہندہ سارے تیرے وہ پھر سارے گھر دا سامان بھی لے کے آ جاندہ ہے وہ کہندہ سارے تیرے سارے تیرے امت دی شان لکھی ہے کہ او 100 چو 2.5 روپیہ زکاة دے من 40واں حصہ یعنی سال دے بعد اپنی دکان اپنے کاروبار دا سارا حساب کرو جو کول پیسے ہومن انہوں نے 40 تے تقسیم کر دیو جڑا حاصل آوے او زکاة او اللہ دے نام تے دے دیو اگلے سال پھر اس طرح کرو جتنے موجود ہومن انہوں نے 40 تے تقسیم کرو تے جڑا حاصل آوے او زکاة دے دیو سان جا طریقہ 40واں حصہ نکال دیو اللہ دے نبی موسیٰ کلیم نے عرض کی تھی اللہ او امت نہیں دینی آئی امت مینوں دے دے اللہ نے فرمایا موسیٰ کیویں دے دے اے دے محمد غلام نے اس طرح کر کے بلک الٹے آکھے چلو اے نہیں دینی اگے کو اور امت دی شان لکھی ہے ان موسیٰ دی امت دا قانون کی ہے کہ جن نے صدقہ دینا ہوتا نا صدقہ او کھلے
میدان وچ رکھ کے آوے آسمان تو ایک بجلی آندی ہے او یا تے صدقے نو جلا دیندی ہے تے یا نال ہی لے جاندی ہے جویں حابیل تے قابیل نے دوواں نے صدقہ کیتا نا تے جدا قبول سی او اگ نال ہی لے گئی تے پتہ چل گیا دا قبول ہے دوسرے دا قابیل دا قبول نہ کیتا گیا حابیل دا قبول ہو گیا او دے دل چ ابھی حسد سی آسمان تو بجلی آندی ہے تے صدقہ نال لے جاندی یا جلا دیندی سارے زمانے نو پتہ چل جاندا اے دا صدقہ اللہ نے قبول کر لیا تے جدا قبول نہیں اوتھے گل سڑ جاندا ہے تے زمانے نو خبر ہو جاندی اے دا صدقہ قبول ہی نہیں پر اس امت دی شان کی لکھی ہے جے صدقہ دینا ہے تے کدھر رکھن دی لوڑ نہیں ایک دوسرے نو دے کے آپ ہی کھائی پیوی جاؤ قبول ہی قبول ہے تگڑے ماڑے نو دے جاؤ تے کھائی پیوی جاؤ تے قبول ہی قبول عرض کی تھی یا اللہ پھر امت مینوں دے دے اللہ نے رجا فرما کی میں دے دے وہاں اے تے محمد غلام نے اللہ دے نبی نے صفا الٹیا فرق پلٹیا او تے ایک ہور امت دی شان لکھی ہے حضرت موسیٰ دی امت دا قانون ہے بھئی کہ جسم پلید ہو جائے کپڑا پلید ہو جائے او جسم دا حصہ کٹ دیو انہوں اگ لگا کے جلا دیو کپڑا کٹ کے جلا دیو پھر پاک اس امت دا قانون لکھے ہے جسم پلید ہو جائے کپڑا پلید ہو جائے پانی بہا دیو پاکی پاک ہے عرض کی دی اللہ امت مینوں دے دے اللہ نے فرمایا کہ میں دے دے وہاں اتا محمد غلام نے اللہ دے نبی موسیٰ نے برک الٹیا اوتے کو ہور امت دی شان لکھی ہے حضرت موسیٰ دی امت دا قانون ہے وے کہ گناہگار نے توبہ کرنی ہے ایک گناہگار دوسرے نو قتل کرے اور تیسرے نو قتل کرے تیسرا چوتھے نو قتل کرے یعنی گناہگار ایک دوسرے نو قتل کرن انہاں نو پھر معافی ملے گی اس امت دا قانون لکھے آئے کہ گناہ ہو جائے اندر جا کے سجدے جتر لا کر لے پھر معافی ہے عرض کی تھی اللہ امت مینوں دے دے اللہ فرما کی میں دے دے وہاں اے تے محمد غلام نے اللہ دے نبی موسیٰ نے تو رات بند کی تھی ہاتھ چکی عرض کی تھی اللہ کہ اے امت مینوں نہیں دینی پھر مینوں محمد امتی بنا نعرہ تکبیر سبھی ہاتھوں کو اٹھا کر نعرے کا جواب دے نعرہ تکبیر نعرہ رسالت سب لوگ مل کے نعرہ رسالت نعرہ حیدری زندہ انج کر کے نہ مانا والے اس طرح کر کے نبی نے حضرت موسیٰ کلیم نے عرض کی تھی اللہم جعلنی من امت محمد عرض کی تھی یا اللہ جب منوں امت نہیں نہ دینی تے اس امت دی انتشان نہیں ہے پھر انج کر منوں محمد امتی بنا دے مانا والے اللہ ہو مسجد وچ تے اللہ والی مسجد چون والے ہو منوں سچی دسیو تے پوری ایمانداری نہ دسیو تساں یا میں دعا کیتی سی کہ یا اللہ سانو محمد امتی بنا نہیں نا تے پھر مقدرہ تے ناز نہ کریے نبی تے کرن دعاواں کوئی ایسا دعا بھی نہیں کیتی تو سونے پھر بھی قبول کر لیا سونے پھر بھی قبول کیتا ہے غلام مرتضی فریدی صاحب وہ کیسا منظر ہوئے گا عالم ارواح دے اندر جدو روحاں دی بنڈ ہوئی ہوئے گی تے اللہ نے پائی وقار رکھیا ہوئے گا آدم آ روحاں تیرے امتی نو آ تیرے ابراہیم آ تیرے موسیٰ او تیرے عیسیٰ آ روحاں تیریاں تے مقدرہ تے ناز نہ کریے ازل دے دہاڑے محمد دی بانڈ بیچ آئے سا اسی تے جو آئے بھی نہیں سا تے سونے نے سانو اپنی بانڈے چ رکھ لیا اپنی وانڈے چ رکھ لیا آکھیا تسی میرے ہو اے محمد دے کھاتے چپا دے وہ یار نبیہ دی واری آئی نا نبیہ دی واری آئی تے کسے نبی نے پتہ کی عرض کی تھی ان تعذبہم فإنہم عبادک جے دے میں عذاب تے بندے تیرے ہی نے تے جے دے میں معافی تے مہربانی ہے
جے دیویں عذاب تے تیرے بندے نے تیرا حق ہے تو دے سکنا تے جے معاف کر دیویں تے تو عزیز الرحیم کر دے معاف پر جدو آئی نا کملی والے دی واری ایتے تے عذاب دی گل ہی نہیں نا اکھیا نا عذاب نہیں دینا معافی دیو ہور ونڈ کر دے ماں یاد رکھو وکیل ہور ہوندہ ہے تے شفیع ہور ہوندہ ہے ایک ہوندہ وکیل ایک ہوندہ شفیع کملی والے وکیل نہیں شفیع نے کیونکہ وکیل عدالت جاوے تے اپنے موکل نو کھڑا کر کے تے جج نو کہندہ میرا موکل ہے انہیں گناہ نہیں کیتا میں ثبوت دے مانگا تے انہوں معاف کرو انہیں گناہ نہیں کیتا ثابت میں کرانگا پھر وہ جھوٹیاں گواہیاں دے کے تے جھوٹے ثبوت دے کے ثابت کر دیندہ ہے انہیں گناہ نہیں کیتا انہیں ملک پاکستانوں نہیں لٹیا انہیں چھوڑ دیتا جائے انہیں پھر چھڑ دیتا جاندہ ہے کیونکہ وکیل جھوٹ بولیا کہ انہیں گناہ نہیں کیتا وکیل او ہوندہ جڑا کہندہ ہے میرے موکل نے گناہ نہیں کیتا انہوں چھڑ دیو شفیع او ہوندہ ہے جڑا کہندہ ہے انہیں گناہ کیتا ہے اے ماندہ ہے پر اے دے وال نہ ویکھو میرے وال ویکھو تے انہوں چھڑ دیو انہیں کیتا ہے پر اے دے وال نہ ویکھو تے میرے وال ویکھو تے انہوں چھڑ دیو اچھا کیسا منظر ہوئے گا پائی زاہد پائی شاہد وہ کیسا منظر ہوئے گا مانا والے دے لوگوں جدو قیامت نو میرے نبی نے سجدے چ رکھنا نا سار تے رو کے میرے نبی نے عرض کرنی یا اللہ امتی امتی جی اجازت دے ہوتے رنگ پیش کرنا تھوڑا بڑی لمبی حدیث پاک میں تانوں پر ایک ہی جملے چرد کرا اسا سارے تے امتاں کٹھیاں ہو کے پہلے آدم کول جانا ہے تے آدم نو آکھنا ذرا سفارش کریو ابو لگ دیو سارے دے تے آدم نے کہنا نا مینوں اپنی پئی ہوئی ہے اکھے تانوں کا دی اللہ نے آکھیا سی او دانا نہ کھاویں تے ولا تقربا هذه الشجرہ تے اور درخت دے نیڑے نہ جاویں تے میں ساری جنت چھڑ کے او دے نیڑے گیا تے جے اللہ نے اج پوچھ لیا کہ آدم میں تینوں منع کیتا سی کیوں گیا تے کی جواب دیواں گا نا بھائی نا اذهبوا الى غیری جاؤ کسے اور کول اج میری نہیں چل دی تے منوں اپنی پئی تے آپ ٹردے حضرت امام غزالی فرماتے نے 1000 سال لگ جانا ہے حضرت آدم نو ڈھونڈ دیاں انہاں نے انکار کرنا ہے تے 1000 سال چ لوگوں نے حضرت نوح علیہ السلام کول پہنچنا ہے انہاں بھی کہنا اذهبوا الى غیری کسے اور کول جاؤ منوں اپنی پئی انہاں کہنا آؤ پھر کسے اور کول 1000 سال چ حضرت ابراہیم علیہ السلام نو ڈھونڈن گے انہاں بھی انکار کر کے کہنا اذهبوا الى غیری کسے اور کول جاؤ 1000 سال حضرت داؤد نو ڈھونڈ دیا لگ جانا ہے انہاں کو لے جانا تے انہاں بھی کہنا اذهبوا الى غیری 1000 سال بعد حضرت موسیٰ نو ڈھونڈیا جائے گا وہ بھی کہیں گے اذهبوا الى غیری کسے اور کو لے جاؤ منوں اپنی پئی ہے پھر 1000 سال عیسیٰ علیہ السلام نو ڈھونڈ دیا لگ جانا ہے انہاں کو لے جانا انہاں بھی کہنا اذهبوا الى غیری کسے اور کو لے جاؤ یہ سارے رو کے آکھن گے کتے جائیے کو راہ بھی تے دسو نا کتے تے عیسیٰ نے فرمانا آؤ پھر میرے نال او دے کو لے جاواں جدی رب نے کدے موڑی نہیں انہیں سارے نبیاں بھی آ جانا تے اپنی امتاں لے کے بھی آ جانا ہے اعلیٰ حضرت فرماتے ہیں انبیاء ڈھونڈتے پھرتے ہیں وسیلہ تیرا نبیاں نے بھی محمد دا وسیلہ قیامت نو ڈھونڈنا ہے جدو انہوں نے کملی والے کو سارے نے کون ہے دے والی دی بارگاہ چ رو کے عرض کرنیاں نے نانیر وگایا نبی دکھڑے سنایا پن دیئے نانیر وگایا پن دیئے نہ دکھڑے سنایا پن دیئے اللہ دیا اللہ دیا اللہ دیا سونیا محبوبہ کل تیرے بنایا بن دیئے ان جیدی گل مصطفیٰ نال بن دیئے ہاتھ کھڑا کر لوے سارے انہوں نہیں جنہوں لگتا ہے میری گل ایتھے بھی سونی بنائی ہے تے اوتھے بھی سونی بنانی ہے او بندہ ہاتھ کھڑا کرے
رب کعبہ دی قسم ہے گل بن جانی جے ہاتھ کھڑا کر لو اوتھے تے کرنا ہی پینا نا اوتھے تے دعائیاں مصطفیٰ دے نام دیاں ہونیاں ایتھے ہی جا چ سکھ جو کریے ہاتھ نیچے نہیں کرنا ایتھے ہی بلند رکھ کے سارے پڑھیے اللہ دیا سونیا محبوبا کل تیرے بنایا بن دیے اللہ دیا اللہ دیا اللہ دیا سونیا محبوبا کل تیرے بنایا جدو سارے نے میرے نبی دی بارگاہ وچ ترلا کرنا ہے میرے آقا نے فرمانا گھبراؤ نہ میرے پیچھے پیچھے آ ایک باری سارے بولے جے میرے پھر بولے جے میرے ہن تسی آکھو کہ ایسی صاحب اس لفظ اتنا زور کیوں دے رہے نے میں دی وضاحت کر دے ماں میرے آقا فرمانا پیشا جی میرے پیچھے پیچھے آجو اے گرمیاں دیاں چھٹیاں ہوں نا پائی وکار سکول تو تے بچہ سارا دن باہر کھیل دا رہے نا تے جدو مغرب دی اذان ہوئے نا تے بچے نو یاد آندا او ہو اج تے گھر گئے نے صبح نکلے اساں تے اج سارا دن کرکٹ کھیل دے رہے تے اج تے بڑی مار پینی ہے شام ہو گئی تے ابو انتظار کر دے ہون گے تے اج کل دے بچے بھی بڑے سیانے نا او پھر گھر نہیں نہ جاندے او چاچو دے گھر چلے جاندے تے جا کے چاچو نے یا ابو دے یار نو کہندے نے چاچو جی اج میں سارا دن باہر کھیلدا رہیا تے اج ابو نے مارنا بڑا ہے تے اگوں نہیں میں کردا کدے اج بچاؤ نا چاچا پھر تھوڑا جا ڈانٹ کے کہندا چل اگوں نہ کری تے اج میں تینوں بچا لینا تے انج کر میرے پیچھے پیچھے آ جا چاچا پھر اگے تے بتیجے نو پیچھے لگا کے تے او جدوں جاندا تے باپ ڈنڈا پکڑ کے بیٹھا ہوندا ہے جدوں بچے ول باپ ویکھدا تے باپ کہندا ادھر آ میں تیرا اج علاج کراں اج تیری خیر نہیں میں تینوں نہیں چھڑنا تے چاچا کنڈ دے پیچھے کر کے نا بچے نو پتہ کی کہندا ہے چل اے اگوں نہیں کردا اج دے نال میں آیا نا تے اے اگوں نہیں کردا اج دے نال میں آیا نا اے اگوں نہیں کردا اج دے نال میں آیا نا چاچا جدو اینا کہندا نا چاچا جدو اینا کہندا تے باپ پھر ڈنڈا سٹ کے پتہ کی کہندا اج تو نہ نہ ہو تے ایدی خیر کوئی نہیں سی بلا تشبیہ کہہ رہا قیامت نو میرے نبی نے گنہگاراں نو کنڈ پیچھے کر کے کہنا ہے اگوں نہیں کر دے اج میں آیا نا تے تو آواز ہونی ہے جے تو نہ نہ ہو تے خیر کوئی نہیں سی تو نہ نہ ہو سونے تے جی آنکھو تے میں تھوڑا ہور نہ آسان کر دے میں سارے نو سمجھ آ جائے او بزرگ فرماتے نے آج جڑی پہ بکریاں چارے تے اثر دی نماز دا ویلا ڈیگر دا ویلا تے ایک بکری اجڑ جو وچھڑ گئی تے جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑاں جو گئی بکری اجڑ چ وچھڑی تے اودے پیچھے بگیاڑ لگ گیا بھیڑیا لگ گیا بکری ڈردی ڈردی دور چلی گئی تے بگیاڑ اودے پیچھے پیا دوڑے بکری نے اچانک ڈر کے نا اونچی جگہ تو چھلانگ لگائی تے نیچے دلدل سی بکری دلدل چ پھنس گئی پیچھے بگیاڑ نے بھی چھلانگ لگائی تے او بھی دلدل چ پھنس گیا تے بگیاڑ روے تے بکری ہسے بگیاڑ روے تے بکری ہسے بگیاڑ بکری والے ویکھ کے کہنے لگا ڈب کے تو بھی مر چلی ہے ڈب کے میں بھی مر چلیا تے میں رونا تو کیوں ہسنی ہے تے بکری بول کے کہنے لگی او سورج والے ویکھ بگیاڑ نے سورج والے ویکھیا تے کہنے لگا سورج پہ ڈبدا ڈیگر دا ویلا ہو گیا تے شام میں ہون والی ہے ڈیگر تے دن گیا محمد اوڑک نو ڈب جانا کہنے لگا ڈیگر دا ویلا ہو گیا تھوڑی دیر تک شام ہو جانی تے اندھیرا چھا جانا ہے تے اسی ڈب کے مر چلے تے میں رونا تو کیوں ہسنی ہے بکری کہنے لگی وے سورج ویکھ ڈب چلے آئی کہنے لگی شام ہونے والی تھوڑی دیر دے بعد میرے آجڑی میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہے انہیں باڑے چ جا کے بکریاں گننیاں آنے وچ میں نہیں ہونا میرے مالک نو میریاں فکراں لگ جانیاں انہیں میں نو ڈھونڈنے آ جانا ہے کہ انہیں میں نے آ کے ڈھونڈ دیاں کڈ کے لے جانا ہے تے میں نو تیرے دے ہاسے ہوندے نے تیرا کی بنے گا تیرا تے مالک کوئی نہیں
माना वाला दे रहने वाले हो पता चलिया पिछे मालिक जूंदे होन पहचान आई जदों मालिक ही जूंदे हो मालिक जूंदे हो सुभान अल्लाह मालिक जूंदे होन ते पहचान अच्छा जिदे जूंदे ने ओते बोले ना भाई मालिक जूंदे होन ते पहचान आ ही जांदे ने मियां साहब रहमतुल्लाह अलैह ने दरंग इंज पेश फरमाया फरमाते ने तैनू कुव्वत तैनू कुव्वत बख्शी मौला सब खलकत बख्शावें हुंदे जोर सवाल न मोड़े ते नबी करीम कहावें ते मियां साहब रहमतुल्लाह अलैह फरमाते ने वाह करीम वाह करीम उम्मत दा वाली मेहर शफात करदा जिब्राइल जय जिस चाकर ते नबियां दा सर करदा वाह करीम उम्मत दा वाली जेड़ा वाली है ना उम्मत दा ते माली बाग दी राखी कर दे जिवें माली बाग दी राखी करदे ना इंज कमली वाले अपनी उम्मत बल्कि इस तो भी ज्यादा हजूर उम्मत दी राखी करदे ने इन्ना प्यार है ना मेरे नबी नूं अपनी उम्मत दे नाल इन्ना प्यार है मैं एक मरतबा अगे भी मैनूं याद है कि मैं सुनाया पर अज याद दहानी नहीं सुनावन लगा बनी इसराइल मछलियां पकड़ते सन मछेरे सन अल्लाह ने फरमाया कि हफ्ते वाले दिन मछलियां नहीं पकड़नियां छुट्टी करनी हफ्ते दे दिन दा अदब करना जुमा मुसलमानां दा दिन है हफ्ता यहूदियां दा इतवार ईसाइयां दा अल्लाह ने फरमाया कि तुसा हफ्ते वाले दिन छुट्टी करनी मछलियां नहीं पकड़नी उधर मछलियां दरिया च आउंदियां भी हफ्ते वाले दिन ने मुफ्ती अहमद यार खनीमी गुजराती फरमाते ने ओ जड़ी मछली दे पेट 40 दिन हजरत यूनुस अलैहिस्सलाम अल्लाह दे नबी रहे ना हफ्ते वाले दिन मछलियां उस मछली की जियारत करन आउंदियां सन इत्थे सुभान अल्लाह कहना सी अल्लाह ने फरमाया ये मछलियां नहीं पकड़नियां क्योंकि ये जियारत नहीं आउंदियां असी भी इसे लिए दाता साहब ते बाबा फरीद ते चूरा शरीफ जाने हां सानू पता है वो बच जांदा है जेड़ा जियारत नहीं जांदा आदम अलैहिस्सलाम दुनिया ते जदों आया ना जन्नत विचों ते सारी मखलूकात आप दी जियारत लई आईयां ते हिरना दा टोला भी आया हिरन जंगल दा जानवर हिरनी आपने ना उन्हां हिरनियां दे उत्ते इस तरह फेरा कंड उत्ते ओ जिदी कंड ते अपने हाथ फेरिया ना ओदी नाफ दे अंदर कस्तूरी पैदा हो गई खुशबू दा कस्तूरी दुनिया दी सब तो महंगी खुशबू ये अज भी हिरन दी नाफ चों निकलदी है और मौलाना रूम फरमाते ने कि हिरन सारी जिंदगी जंगल च घूमदा कि ये खुशबू कित्थों आ रही हालांकि होंदी ओदे विच ते ढूंढदा बाहर अल्लाह भी फरमांदा वफी अनफुसिकुम अफला तुबसिरून वसदा मैं तेरे विच ढूंढदा तो मैनू बाहर रहना ओ हिरना दे उत्ते हाथ फेरा तो खुशबू कस्तूरी उन्हां च पैदा हो गई ओ जदों दूसरे हिरना च गए ना ते उन्हां पुछया तुहाडे च खुशबू क्यों आउंदी उन्हां आख्या सी हजरत आदम दी जियारत लई गए सां उन्हां साडी कंड ते हाथ फेरिया ते साडी नाफ विच खुशबू ते कस्तूरी पैदा हो गई ओ भी हिरन मिलन आए आपने उन्हां दी कंड ते भी हाथ फेरिया पर उन्हां च खुशबू ना आई ओ
انہیں جا کے دوسرے ہرناں نوں آکھیا تساں ساڈے نال جھوٹ بولیا ہے، ساڈی بھی کن تے ہاتھ پھیریا پر ساڈے وچوں خوشبو نہیں آئی۔ او ہرن ہس کے کہن لگے چلیو تسی خوشبو لین گئے سو اسی زیارت کرن گئے ساں۔ فرق ہوندہ زیارت کرنے والے دا۔ اللہ نے فرمایا مچھلیاں نہیں پکڑنیاں کیونکہ یہ مچھلی دی زیارت کرنا ہوندیاں نے، انہاں نوں نہیں پکڑنا۔ اللہ دے نبی حضرت ہود علیہ السلام دی قوم تے عذاب ہونا سی تے ہوا دا عذاب ہونا سی، آندھی تے طوفان دا۔ اللہ دے نبی عرض کی تھی یا اللہ آج جڑے میرے امتی نے انہاں دا کی بنے گا؟ اللہ نے فرمایا انہاں نوں کھڑا کر کے نا انہاں دے ارد گرد ایک لکیر لگا دیو، ایک دائرہ لگا دیو تے امت نوں کہو کہ دائرے دے وچوں باہر نہ نکلے آ جائے۔ توجہ میرے والے، کچھ نہیں ہوا، دروازہ کھڑ کے بس میرے والے دیکھو، دائرہ لگا دیتا تے امت نوں فرمایا باہر نہیں۔ اتنی تیز ہوا چلی کہ کافر ہوا دے نال اڑ کے پہاڑاں نال ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے، پر او جڑے نبی دے دائرے دے وچ کھڑے نا او متھے تو پسینہ پہ صاف کر دے۔ اتنی تیز ہوا نبی دے دائرے دے وچ جڑے کھڑے سن انہاں دے متھے دا پسینہ نہ سکا سکی۔ اسی اس لئی داتا صاحب جانے ہاں سانوں پتہ ہے او بچ جاندا جڑا انہاں دے دائرے دے وچ آ جاندا۔ یہودی جدو ہفتے والے دن گئے تے ویکھیا دریا چ اتنیاں مچھلیاں تے مچھلیاں پانی چ منہ کڈ کے دکھاون نا تے مچھیریاں دے دل ڈول گئے۔ انہاں آکھیا انیاں مچھلیاں تے پکڑنیاں بھی نہیں، کوئی طریقہ کڈو۔ او بزرگ بیٹھ گئے تے بزرگاں آکھیا اس طرح کرو کہ دریا چ چھوٹیاں چھوٹیاں نالیاں بنا کے گھراں تک لے آؤ، اپنے گھراں چ ٹینکیاں بنا لو، ہاؤس بنا لو۔ یہ مچھلیاں ہفتے والے دن نالیاں دے ذریعے ساڈے ٹینکیاں تک آ جاون گیاں، ٹینکیاں بھر جاون گیاں تے اتوار نوں پکڑ لواں گے۔ بے اینے ہی اس طرح ہویا۔ ہفتے والے دن مچھلیاں انہاں نالیاں دے ذریعے دریا وچ انہاں دے گھراں تک پہنچ گئی، انہاں ٹینکیاں تے ہاؤس بھر لے۔ یہودی بڑے راضی کیسا ہفتے دا ادب بھی کر لیا، مچھلیاں کٹھیاں بھی کر لیاں تے اتوار دی دہاڑی بھی چنگی لگا لواں گے۔ مگر جو ہی اتوار دا دن طلوع ہویا نا او جڑے رب دے حکم نہ مچھلیاں ادھر آئیاں سن اسے رب دے حکم نال ساریاں واپس ٹینکیاں خالی۔ اللہ دی قدرت میں جلال آیا کہ نہ میری حکم عدولی کی تھی نہ میری گل نہیں منی۔ اللہ نے رجا فرما کونوں کی رادت خاصی پروردگار رجا فرما بندر بن جاؤ۔ یہودیاں بھی شکلاں بگڑ گئیاں، کچھ بندر بن گئے کچھ سور بن گئے۔ نوجوانوں جدو تسی بھی کم تو گھرے آ جاندے ہو، اپنے کمرے دے آئینے دے سامنے کھلو جایا کرو، اپنے کمرے دے آئینے دے سامنے اکھیاں بند کر کے کھلو جایا کرو۔ نالے سوچیا کرو میں بچپن چ کیڑے گناہ کردا رہا ہوں، میں جوانی چ کیڑے گناہ پیا کرنا، میں بڑے پہ چ کیڑے گناہ پیا کرنا۔ ساری زندگی دے گناہ یاد کر کے اکھ کھول کے آئینہ وے کہ تیری شکل نہیں بدلی، پھر محمد درود پڑھیا کر، رب تیرے والا نہیں پیا ویکھدا، کہ تے یار نو یار دا منہ پیا ماردا۔ ایک گناہ کیتا، ایک گناہ کیتا، مچھلیاں پکڑ لیاں ہفتے والے دن تے رب نے بندر تے سور بنا دیتے، خنزیر بنا دیتے۔ اتھے دودھ وچ پانی پائی جا رہے، سود کھادی جا رہے، شراب پیتی جا رہے، جھوٹ بولی جا رہے، معاذ اللہ زنا کیتی جا رہے، پر شکلہ نہیں بگڑ دیا۔ کیوں؟ پڑھ درود محمد تے منا ملاد محمد۔ ایک یار پچھے، ایک ماہی پچھے، رب تیرے تے میرے سارے گناہاں تو درگزر فرما رہے ہیں۔ اس رب نے ساڑیاں شکلاں نہیں بدلیاں کہ یار کدھرے پریشان نہ ہو جائے، میرا ماہی کدھرے دکھی نہ ہو جائے۔ آؤ آخر تک مٹھی یہ روایت سناواں تے اجازت۔ حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نے انیس الجلیس سے لکھے ہیں، توجہ ہے؟ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے، کیونکہ امی نو تے جی کہندے ہی نہیں نا ہون۔
جیاں نو جی کہیں دے او بولے جڑا امی نو جی کہہ کے بلاندہ ہے یا اللہ جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے ہن جڑا اس تو اچھا بولے یا اللہ او دے صغیرہ کبیرہ سارے گناہ معاف فرما دے امام جلال الدین سیوطی نے انیس الجلیس سے لکھیا کہ جدو آیت آئی نوا ام منکم الا باردها کان علی ربک حتما مقضیا کہ سارے نو قیامت نو پل صراط تو گزرنا پاوے گا میرے نبی نو خیال آیا میرے غلام گناہاں دیاں پنڈا چوکے کیویں گزرن گے او 500 سال دا سفر ہے سرکار نے دن بھی رونا تے رات بھی رونا کہ میرے غلاماں دا کی بنے گا آج امتی پوچھنا ہے نبی کرنا کتھے لکھے ہے نبی دا ملاد مناونا کتھے لکھے ہے ذکر رسول کرنا کتھے لکھے ہے او جلیا او نبی تے سجدے چ بھی تینوں یاد کرے تے تینوں شرم نہیں ہوندی تو پوچھنا نبی دا ملاد کتھے لکھے ہے آخر میرے نبی ایک دن روندے روندے مسجد نبی چ نکلے تے جا کے تے پہاڑ دے وچ غار دے وچ جا کے نبی پاک نے سجدے چ سر رکھیا اتنا روئے کہ ساری غار دی زمین تر ہو گئی تے ایک ہی دعا رب ہب لی امتی ادھر مدینے ایک دن گزریا 2 دن گزرے 3 دن گزر گئے صحابہ نبی کریم نو ڈھونڈ رہے کہ حضور کتھے گئے کس نو خبر ہی نہیں او جڑے ایک پل یار دی جدائی نہ برداشت کرن 3 دن گزر گئے کوئی اس نکر وچ بیٹھ کے رو رہا ہے تے کوئی اس نکر وچ بیٹھ کے رو رہا ہے کہ حضور کتھے گئے علامہ سیوطی فرما دے نے گرامی قدر حضرات صحابہ رو رہے عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے نے ٹر کے نے دلدار تلا دے تکنو چکے مہارا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آراؤں حضرت ابو ہریرہ فرما دینا میں نے خیال آیا میں جا کے اپنے کملی والے نو ڈھونڈ کے لے کے آوا روندے روندے فرما دینا میں جنگل دے اندر آیا آوازاں دے دینا کملی والے آن کملی والے آن کملی والے آن ادھرو سرکار دی آوازاں نہ آئیاں ایک آجڑی بکریاں پہ جار دائے قریب آگے فرمان لگی آجڑیاں کدھرے میرا مہی رکھے آئی او کہن لگا میں کی جانا تیرا نبی کون ہے آپ نے فرمایا تو میرا محبوب نے ڈیٹھا کنو ویخ کے چانے شرماوے ادھی راتی دن چڑھ جاوے کیوں مکھ تو نکاب ہٹا وے بجلی ڈر دی لشک نہ مارے نتا بے ادبی ہو جاوے جیوں کھولے اوہ بل ظلفان دے تیرا ہی راہ بھول جاوے توبہ حسن مہیدہ کدی جھال نہ جھلی جاوے آزم سونا ماہی سانو کدرے نظر نیا آجڑی کہن لگا جے تیرا نبی ایڈا سونا ہے میں تیرا نبی نہیں ویکھے آؤ حضرت ابو ہریرہ روندے جنگل والے جاؤں رہے آجڑی کہن لگا جان والے آؤ ٹھہر جاؤ میری گل سنی جاؤ کہن لگا نبی تے نہیں ویکھے آؤ اج دل گزرے بڑا عجیب منظر پہ ویکھنا میریاں بکریاں نہ کچھ کھاندیاں نے نہ کچھ پیندیاں نے سامنے گار جو کسے دے روندیاں آوازاں ہوندیاں نے بکریاں گار دے منہ اگے منہ رکھ کے دے کم چلوئی جاندیاں نے آپ نے فرمایا آوازاں کی ہوندیاں نے کہن لگا آوازاں ہوندیاں نے امتی امتی امتی
حضرت ابو ہریرہ دیاں چیخاں نکل گئیاں فرمایا جڑیا ہوتے میرا نبی ہے جڑا امت غم وچ روئی جا رہا دوڑ کے غار دے اندر آئے دیکھا نبی کریم سجدے چ روئی جا رہے حضرت ابو ہریرہ نے آ کے جب ہمارے عرض کی تھی کملی والیا اٹھ سونیاں گلیاں سجیاں ہو گئیاں ہونی اٹھ کملی والیا سارا مدینہ سنجل پہ لگے دا ہوئی عرض کی تھی کملی والے غلامہ دے ہجر نہ کلے جے پھٹ جاؤں گے میرے نبی سجدے جے روندے جا رہے حضرت ابو ہریرہ روندے مدینہ شریف آئے فرما دے لوگو جلدی جاؤ کملی والے غارج پہ روندے نے سارے مدینے والیاں دیاں دوڑاں لگے گئیاں حضرت صدیق اکبر نے آ کے جب ہمارے عرض کی تھی کملی والے اٹھ کملی والے پھر ابو بکر آئی اٹھ سونیا مینوں دس کیڑا غم لگ گیا سونیا تیری جگہ میں رو لینا حضرت عمر فاروق نے جب ہمارے عرض کی تھی سونیا اٹھ تیرا عمر آئی کملی والے مینوں دس میں رو لینا نبی کریم سجدے روندے جا رہے سارے مدینے والے بھی رو رہے کسے آکھیا جلدی جاؤ تو انہوں بلا کے لے آؤ جنہوں ویس کے نبی نو چین آ جاندہ کوئی نبی دی بیٹی زہرا پاک نو بلا کے لے آؤ حضرت سلمان فارسی مدینہ شریف آئے آؤ کے عرض کی تھی سیدہ ذرا جلدی آیا دیں نبی کریم غارج پہ روندے ہیں سیدہ با پردہ عورتاں دے جھرمٹ چے آئیاں آکے غارج بابا نو جپا مارے آؤ فرما دیا بابا اٹھو ذرا آئی ہے بیٹی دی آواز سن کے اٹھ کے میرے نبی سینے لا لے آؤ عرض کر دیا بابا میرے باج ایک گھڑی نہیں سو گزار دے تین دن کی میں گزار لین فرمایا بیٹی اللہ نے قرآن دیا ہے تنازل فرمائی ہے اللہ نے فرمایا با امنکم اللہ واردها كان على ربك حتما مقضيا اللہ فرماتا سارا نو پل صراط گزرنا پوے گا نہ رونا میری امت کی میں گزرے گی سیدہ بابا دے سینے لگے گئی عرض کر دیا بابا تیاں کلوں باپ روندے نہیں رکھے جاندے عرض کی تھی بابا رونا رب نل میں آپے گل کر لینی سیدہ فرمان لگی ابو بکر جی میرے بابا روندے میں دسو میرے بابا لی قیامت نو کی کرو گے آپ نے فرما سیدہ میں وعدہ کرنا ہوں میں اس ویلے تک جنت نہیں جاؤں گا جب تک امت بڑے رے پل صراط نہ گزر جاؤں فرمان لگیاں مولا علی دسو میرے بابا لکھی کرو گے آپ نے فرمایا زہرہ وعدہ کرنا ہوں اس ویلے تک جنت نہیں جاؤں گا جب تک نبی دی امت نوجوان پل صراط نہ گزر جاؤں فرمان لگیاں وے میرے پتروں میں تو سونا میں لکھی کرو گے حسنین نے عرض کی دی امی وعدہ کرنے آؤ اس ویلے تک جنت نہیں جاؤں گے جب تک نانے دی امت بچے پل صراط نہ گزر جاؤں سینے لگے فرمان لگیاں بابا میں بھی وعدہ کرنی آؤ اس ویلے تک جنت نہیں جاؤں گی جب تک امتیاں عورتاں پل صراط نہ گزر جاؤں سیدہ بھی رو رہی ہیں میرے آقا بھی رو رہے سارے مدینے والے بھی رو رہے اچانک جبریل روندے آگے عرض کی تھی کملی والے اللہ فرماتا بیٹی نو چپ کرا لو قیامت نو جی میں فاطمہ آکھے گی اسی اومیں کر لوا